صدیاں نیں بیت گئیاں، دلڑی دی گل اج ہونٹاں تے وی ذری آن دے۔ مدتاں دی بدھی ہوئی کھول دے مروڑی چنا، روسڑے نوں منوں جان دے۔ صدیاں نیں بیت گئیاں۔ شعر سنو۔ ہو مار تے سہی ہاتھ ذرا، ویکھ پچھے پرت کے تے، ٹر گئے نیں کتھے ہان دے۔ مار کے تے ہاک ذرا، ویکھ پچھے پرت کے تے، ٹر گئے نیں کتھے ہان دے۔ اچی اچی وین پایاں، ماسا اکھ پٹدے نہیں۔ اچی اچی وین پایاں، ماسا اکھ پٹدے نہیں، سدا دی جو نیند مان دے۔ صدیاں نیں بیت گئیاں۔ ہو مینوں راہ جاندڑے نوں واج مار آکھدا اے، مینوں راہ جاندڑے نوں واج مار آکھدا اے، بوہے اگے چک تان دے۔ گھنڈ چ لپیٹے ہوئے پتلے دی جھلک پوے، گھنڈ چ لپیٹے ہوئے پتلے دی جھلک پوے، لکا روے سنے شان دے۔ صدیاں نیں بیت گئیاں۔ او اٹاں ڈھیماں پتھراں دا کاسدا اے بھار سانوں، ہلے ہویاں پنڈاں چان دے۔ اٹاں ڈھیماں پتھراں دا کاسدا اے بھار سانوں، ہلے ہویاں پنڈاں چان دے۔ جن بھوت کیلنے دی، جن بھوت کیلنے دی آوندی اے جاچ پوری، جن بھوت کیلنے دی آوندی اے جاچ پوری، آوندی جو بلا آن دے۔ صدیاں نیں بیت گئیاں۔ شعر ملاحظہ فرماؤ۔ او عشق جپھا انھیاں دا عاشقاں دے پیش پیندے۔ او عشق جپھا انھیاں دا عاشقاں دے پیش پیندے، معاملے نہیں پن چھان دے۔ دید دیوو نہ دیوو، دید دیوو نہ دیوو، جانا وار دین والے۔ دید دیوو نہ دیوو، جانا وار دین والے، بھکھڑے نہیں ہوندے دان دے۔ صدیاں نیں بیت گئیاں۔ شعر سنو، قابل غور اے۔ او لیراں تے کتیراں وچ ننگ کجی پھرنے آں، لیراں تے کتیراں وچ ننگ کجی پھرنے آں، شوقی نہیں آن بان دے۔ او لت مار شہرتاں نوں، لت مار شہرتاں نوں، کھنجے لگ بیٹھڑے آں، ہلتری نہیں دھماں پان دے۔ صدیاں نیں بیت گئیاں۔ سبحان اللہ۔ مقطع ملاحظہ فرماؤ، فرماندے نیں، او من دے پجاری اسیں، تن تے نہیں دھیان دیندے، تے نہیں کسے دھن تے مرے۔ من دے پجاری اسیں، تن تے نہیں دھیان دیندے، نہیں کسے دھن تے مرے۔ اسیں تے بخاری آؤ پین they آں ہلے ہوئے، اسیں تے بخاری آؤ پین they آں ہلے ہوئے، عادی نہیں غم کھان دے۔ صدیاں نیں بیت گئیاں، دلڑی دی گل اج ہونٹاں اتے زری آن دے۔